اللہ بسم اللہ الرحمن الرحیم یا رحمان یا رحیم بحق بسم اللہ الرحمن الرحیم اغفر لی بحق سیدۃ النساء العالمین۔ میرا رحمان و رحیم اللہ سارے زمانے دے امام دا جلدی ظہور فرما۔ جتنے بیٹھے ہو سارے آمین آکھو۔ میرا مالک اللہ بادشاہ دی معرفت حقا نصیب فرما۔ میرا مولا آمین آکھنا لیاں دے ویڑے آباد فرما۔ مالک جتنی آکھاں مظلوم حسین دے غم چوستیاں اس جادہ سلام نصیب فرما۔ جتھے 9 لکھ بے غیرت ہس ہس کے ادائی مارو۔ یہ دعائے یہ مسئلہ بے تحقیقہ 4 سالان دی دھی نکے نکے ہاتھ بن کے آدھئے نہ مارو اے دے چھڑا وانا لکھوئی نہ مرحبا جڑی آدھئے نہ مارو جن ترے ہاتھ پاونا یہ ہاتھ کلم کرا کے دریات منشوط ہے۔ مالک اللہ میں حقیر سمیت حاضرین معرفت نال کربلا دا زوار بنا۔ بادشاہ زمانہ دے ظہور استاجیل فرما۔ بادشاہ دی آمد تو پہلے اس قابل بنا جو بادشاہ دی نلین دبو صلی سگی۔ اپنی دعاواں دلان دے وچ رکھ دے ہویاں سلوات اتنی بلند پڑھو جویں ذہنہ دے وچ مقام حسین بلند ہے۔ نعرہ تکبیر تسبیح سیدات آغاز اللہ اکبر تو آندے تھکے نہیں اونچی آواز دینا۔ نعرہ تکبیر نعرہ رسالت امتی رسول خوش ہو کے بولے نعرہ رسالت نعرہ حیدری۔ سارے صحبان یک زبان بازو بلند مل کے حیدری باواز بلند تر صلوات اللہم صلی اللہ۔ دیر ساری دیر ہو گئی ممبر تے بیٹھے ہیں مقصد حاضری آئی ذاکری ہے نہیں۔ میرے بعد بھی دیر ساری استان مدہ خان میرے سکے بھائی زین عباس قبلہ سیدزادہ پیر سکلین شاہ جی اجازت ہے نوکری شروع کریں بابا انشاءاللہ 5 ربیع الاول کسر سادات حاضری ہو سی تُساں سارے بھی شرکت کرے۔ صلوات اتنی بلند پڑھو جو میں گھرانہ لائے کے صلوات ہے۔ قرآن دجیں بھی نزول پالے۔ میرا دل ہے اپنے حصے دا فضائل میں فقط 4 سطریں توری جھولیاں تائیں پہنچا ہوں۔ میں پیانا قرآن دجیں بھی نزول پالے اون سارے جگ دا اصول پالے۔ اے بھئی ساری دنیا علی پلیں دے علی دے بابے رسول پالے۔ مہربانی بازو بلند مل کے حیدری صلوات با جماعت تلاوت فرماؤ۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین نبی دعوت الصلوات ثم الصلاة والسلام على سيد وسيد
امیر المؤمنین جی سلوات وعلى سيدة الجليلات یقیناً یہ سوچ کٹو رہے ہو اس نے مکان دے آوائیں جندے نو ہکے دیں کٹھے تے کہیں رومن نہ دیتا مخدومتیں مقدسہ کدائیں تاں وسدے آئی جدہ لطی مظلومت محرومت روندے ولی آئی عدبیاں میرا جدی آخری منزل تو تیلہ ہے بیٹھئی جانا دکھی آدھا بیٹھا گن دے زخمی آئے انگلیاں دیں باندھ کتنا شان مرحبا مرحبا کہنگا میں چاہے ناوی عزداران پتران تے بھیران دی اللہ سچا چا تھکیا تے مکیا ہویا حسین عزداران عباس تے بازو چاہ کے مکیا ہویا اکبر دا بابا کہیں ویلے نا لکھلے باس وید کہیں ویلے بہنا دے خیمیاں دو ویدیں عزداران قبضے تلوار تو اوکھا متھا چاہ کے اجدہ حسین آلیہ دے خیمے آلے پاس ویدے ارہاں دے ترارا کے بیٹھا دے تو آلیہ ہیں او کو شامات نوائی دل ویدہ گھبرادہ کیویں ترسے ساڑیاں آئے واقلیاں ویچوا اتے کنٹران دادا بہت سونے استقبال کی تنے کہیں غم میں چھائے ناوے عزداروں لتھا بیٹھے تیاد بیٹھے لوگوں میں ودا غریب ہاں اتنا ہی پڑھنے جتنا پڑھ کھڑا عزدار اللہ درجات بلند فرماوے قبلہ حافظ رحیم بخچوٹی آلے دے بزرگ چیرے بیٹھے ہو آدھے راندے ہیں لتھا بیٹھے 9 لکھ دے پاسے بیٹھے ویدہ تے 9 لکھ دے پاسے ویک کے بیٹھا دے او مسلمانوں تو آدھے وچو کوئی ایو دیا غیرت مند ہے جیڑا میں نے بے شک مارے پر میری آلیہ وطن مدینے پہنچا مرحبا کہیں گا میں چاہے ناوی عزداروں ہر کہیں غربت دی حقل سنیے جیویں کربلا دی سرحد دے باروں ایک گزر دی پیائی چاچا برات گھوڑ دنا میں وحب ماں دنا میں کمر چاچو صفدرینجے محمل دے وچ بیٹھے ہویا وحب دی ماں کمر دے کنت غربت دی حق لائیے محمل دا پردہ ہٹا کیا دیئے وحب غور نال سونے نا اس جنگل چ غریب کونے مرحبا مرحبا جیویں تیرا میار ماں حسین دی راضی ہوئے آدھی بچڑا ایکوار محمل دی مہار روک میں ماں حسین دی راضی ہوئے عزداروں محملن دیا مہارہ رکیاں ویک کے پیا دیئے بچڑا ون پتہ ون کر اس نئے نواد وچ غریب صداونا لگونے لفظ میں سمجھا لیا تو تائی رومن بیٹھے ماں دے پاس ویک کے پیا دے اماں لگا ونجا پر تو شام بیوں دیئے تے سارے نال پردہ دارن نہیں آیا بندہ جندی ہائے نہ نکلے محمل دی کوچے متھا مار کیا دیئے تے نہیں سنیا ہوئی تاتا بیٹھے لوگوں کلہ نا میری آلیہ نالے مرحبا یا سیدہ ہو یاد بیٹھے کلہ نا میرے نال 4 سال مرحبا میں نوکر سیدہ ماں حسین دی راضی ہوئے عزداروں
ماں دا حکم سمجھ کے تازہ سیرے یہ منظر ذہن وچ رکھو ڈھیر ساری گلاں چھوڑ کے تازہ سیرے متھے دے نال بدے ہوئے ترے میدان والے پاسے تواڈی لڑدی ہائیں دی قسم آدے پتہ کراواں اس نے نواز غریب کون ہے عزاداروں کربلا دی سرحد دے اندر داخل نہیں ہویا جڑے بزرگ بیٹھے ہو تواڈی ہائے سننا چاہنا اتھائیں بیر ایک ذمہ دار ہے جڑے زمین نو چچ پانی لائی ودے بل چچائی ودے اس تے قریب آ کے وہابا دے میرا سلام سامنے اللہ دے میں مسلمان نہیں آدھے مسلمان نہیں پر میں مسافر ہاں کوئی سوال پوچھا جواب دے سے آدھے کر سوال ان اشارہ کر کے پیادے دسا سکنے او جنو لکھاں ودے مرین دن او غریب کون ہے محمد رسول اللہ بندہ پڑھ دووے تے ہائے ناوے غیر مسلم پیادے نام تو واقف نہیں اتنا جاننا جنو مباہلے والے میدان رسول چمدہ تھکدا نا مرحبا یا سیدہ ہتھ ذریعے حسین نال مسلم اے او شہزادے جنو مسلمان دا نبی مباہلے والے میدان ہاں دے نال لا کے آیا عزاداروں دوسرا سوال ختم تیرے انتظار ویک کے پیادے بندے خدا دسا سکنے اس غریب دے چھڑاون والا کوئی نہ ویک کے پیادے اتنا دسا انہوں جو لکھاں مارن کان آئین اس غریب دا حامی و مددگار کوئی نہیں بھاویں غیر مسلم آئی جڑے حلقے دے ماتمی ہو ویک کیا دے نا مسافر اے 9 لاکھ اس غریب واسطے نہیں آیا آدھے تے کہندے واسطے آئے آدھے لازہ پہلے آویا اکھا نال ویکھیا آدھے کیڑا منظر آدھے اس غریب دا ایک بھرا آئی جندہ نام عباس مرحبا ماتمی دا ہاتھ سار دے آوے جے نہیں جیند رہی ہے اس غریب نہیں مرحبا مرحبا یا سیدہ اتنا چاندہ ہیں سارے اندھی ہنجو آ گئی عزاداروں ویک کے پیادے اس دی لہن دی دے رہی اے غریب بیٹھا سڑیں دے جنہ پتہ لگس نہ مباہلے اللہ محمد دا بچڑے عزاداروں پہلا وین اتنی ہائے کریں جڑی شام چوئیے راضی ہوئے عزاداروں ایک قدم چیندے وجی کرتے ہاتھ رکھ کے پیادے اللہ شالا خیر پی ہوئے عزاداروں اٹھدا باندھا ماد محمل دنال آیا ہاتھ ودا کیا دے امان لایا لٹے گئے مرحبا مرحبا ماں حسین دی راضی ہویا دلایا مدینے علا حسین عزاداراں جڑا حسین دا نام آیا وہاب دی بات یہ ہو نہیں سکدا مدینے علا حسین ہوئے اے جنگل اچ بے کے غریب صداوے آدھے کیوں ماں آدھے تینوں نہیں پتا او دا جرنیل جندہ نام عباس آدھے او دال مالا برائے جندے چولے زہرا مرحبا جی میں تیرا میارے ہاتھ آزاد کریں نہیں پتا کہنے پاسے دنال رت بیٹھا روندوئے عزاداراں جدہ پتہ لگے مدینے علا حسین چاچا پتر دا ہاتھ نب کے تر پئی اس معمل دنال آئیے جتھے وہاب دی بنری بیٹھی آئی ہاتھ بن کیا دیے بچڑا آنکھیں تینو تیرے پیچھے پچھاوا آدھیے کیوں اماں آدھیے میں پیدا سینیا سارا سردار جندہ نا حسین آدھی عہدے جلت پہ گئی ہے عہدہ وڈا نقصان ہوئے میں پتر دے قدمہ تو قربان کرنے جڑے ماونیاں جھولیاں تو دارو آدھی اتنا دسا تھوڑی دیر پہلے واب گڑائیں گیا آدھی ہاؤس غریب دا پتہ کرن گیا آدھی جدا واب اس پاسے ٹرائے میرے نال کوئی کالے برگیالی بی بی آئی او جیدہ صدلہ موت بتایا رو کیا دی آئی ونیار دے میں
بیڑی آدھی آئی روکے میری معصوم نالے مرحبا مرحبا نہیں بتاؤ کہندی آخری مکان ہوئے ہکو وینا ازادارا پتار تے نادا ہاتھ ناپ کے تر پئیے ابین جمشید شاہ جی درمیان چاہیے آدھی تو اکبر دے بابے دو ونیا میں آلیا دو ازادارا دائنات سستر پین واب دا ہاتھ نہ پیا آدھی تو اکبر دے بابے دے کال ون پرانا نوکر حسین دے سامنے آئے حالت کیڑی آئی قبضے تلوار دے غریب دے متھائی ازادارا واب نیڑے آیا متھے دے ہاتھ لا کیا دے السلام علیکہ یا حال غریب ازادارا جدا واب سلام بلائے حسین سر چاہے سیرے دے دید پئیے ارنائے دے رو رو کے پیاد ہے اگے سولا دو یا حسین کوہائی بیٹھا سبان بربا داوی جالے تمہیں سیرا پاکے یا حسین اچھا میں نوکرا ارنائے اکبر بابا ارنائے رو رو کے پیاد ہے اگے سولا دو کوہائی بیٹھا سبان بربا داوی جالے کپھپیاں کول پاچایا ابو پاکانڈا آتے چاہے اجڑا حلقے جماعتمی ہے ہاتھ چاہے اجڑا حلقے جماعتمی ہے شاردہ پرسا ارنائے رو رو کے بیٹھا دے اے نگری دشمن آئے سیریاں دی وال وطن تے بنا